السلام علیکم دوستو، میں اتنا میزبان رجب علی، تسی ویکھ رہے نیلی پنجاب ٹی وی۔ سب پہلے اپنے چینل کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن کرو کہ تاکہ ساڈا نویں آنا ویڈیو تو پہنچ سکے۔ دوستو، اج تہاڈے واسطے ایک بڑی خوبصورت ماج دی ویڈیو لے کے میرا کیمرامین تے ماج بھاندا ہے، اس تو بعد مالک نال گل کراں گے۔ دوستو، اے دیکھو ماشاءاللہ، بڑی بڑی پشم ہے، چٹی سفید اکھ، ایک سنگ جڑا گول، ایک پیچھے نو داتری سنگ ہے، تے ماج کریلو ہے جناب، تے ڈردی کیمرے تو بندیاں تو وی ڈردی ہے، پوریاں ورلاں تے تھان نے صرف کیمرے تو ڈر دی نہیں پٹا دی یار۔ ہلو جا کے ٹھیک ہے کرما والی چکی پھر صرف کیمرے کی وجہ تو ڈر رہی ہے، موٹھ کا تھان ہے پوریا ورلوں سے، ہر پاسوں صاف ستھری مجھ، وڈی وڈی اس سے پشم ہے، چنی کوڑی تو پا کے جناب ماشاء اللہ دیکھو، چنگا اس کا قد ہے، صاف ستھری مجھ ہے جناب، دیکھو ماشاء اللہ پوریا ورلوں سے، ہر پاسوں سونی ستھری، ایک گڈی کی مجھ ہے۔ اسی کوشش پوری کر رہے ہیں کہ میرا کیمرامین تمہیں تسلی نہ دکھاوے۔ جناب دیکھو ماشاء اللہ، چنگا اس کا حوانہ ہے، صاف ستھری۔ لو جا چل بس ہٹ جا، السلام علیکم جناب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا بھائی جان، کنواں صبح سونا مجھ اپنی؟ دوسرا صبح سونا ہے، تھوڑی کر دی؟ ہاں جی کر دی مجھ۔ پہلے صبح تسی پیتا ہندا؟ ہاں جی۔ کتنا کا دودھ کر دی رہی؟ 12-13 لیٹر۔ پہلے صبح 12-13 لیٹر دیندی رہی؟ ہاں جی۔ کتنے دن لیندی سومن دے وچ ہونے؟ 4-5 دن لائے گی۔ 4-5 دن لے جائے گی؟ ہاں جی۔ تے ادی مناسب جی جڑی قیمت ہے نا، او دس دے کتنی؟ 2,15,000۔ 2,15,000؟ ہاں جی۔ کوئی پیار محبت؟ بس فائنل ہے جی۔ دوستو، 2,15,000 روپیہ قیمت کر دے نے تے فائنل جا ریٹ کر دے نے، بہرحال اپا پیار محبت کرا لاں گے۔ دوسرا صبح جناب مجھ نے سنا ہے، پہلے صبح 12-13 لیٹر دودھ دیندی رہی ہے۔ میرا کیمرامین تانوں دوبارہ یہ دکھاندا ہے، ساڈا رابطہ نمبر ہے 0307-6563-655، ساڈا واٹس ایپ نمبر بھی ہے، ایمو نمبر بھی ہے۔ تے جناب بھائی جان، اینوں چھڈو نا، چھڈ کے اینوں ٹورو تے پاواں کراں نوں لے چلو، ڈردی بہت ہے، چھڈ لے، کوشش کریں کہ تھوڑی مٹھی ٹرے۔ ہلیارا بھال